مگر میرا خامد ایڈا اچھا انسان بھی سی اے جڑے ساڈے ہمسائے نے نال دے 4 سال ہو گئے عورت بیوہ ہو گئی ایڈے چھوٹے چھوٹے یتیم بچے نے اللہ اکبر تے میرا خامد جدوں دی عورت بیوہ ہوئی ہے میرا خامد مزدوری کرن جاندا ہے جنہ کے راشن اپنے بچیاں واسطے لے کے آندا ہے ایڈے یتیم بچیاں واسطے بھی لے کے آندا ہے دروازے تے رکھ کے اندر بھی نہیں جاندا بچے چک کے لے جاندے نے تے بی بی اکثر محلے چ بیبیاں کول بیٹھی کہندی ہے اللہ سونیا جیڑا بندہ میرے یتیم بچیاں نو کھانا لیا کے دیندا ہے اللہ اینو اپنے گھر بیت اللہ دی زیارت عطا کر تینو ایمان دی حالت وچ موت عطا کر حضرت اللہ ولا تشرکوا به شیئا وبالوالدین احسانا وبذی القربى واليتامى والمساکین والجار ذی القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبیل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ساری دنیا کو چلاتا ہے خدا ساری دنیا کو چلاتا ہے خدا سب کا مولا سب کا داتا ہے خدا سب کا مولا سب کا داتا ہے خدا جانور انسان اس کا کھاتے ہیں جانور انسان اس کا کھاتے ہیں اور پرندوں کو کھلاتا ہے خدا اور پرندوں کو کھلاتا ہے خدا موسیٰ کا لشکر پریشانی میں تھا موسیٰ کا لشکر پریشانی میں تھا راستہ اس کا بناتا ہے خدا ساری دنیا کو چلاتا ہے خدا مصر کے بازار میں یوسف بکا مصر کے بازار میں یوسف بکا تخت پر اس کو بٹھاتا ہے خدا ساری دنیا کو چلاتا ہے خدا زلزلے سیلاب اور یہ بارشیں
زلزلے سیلاب اور یہ بارشیں اپنی طاقت بھی دکھاتا ہے خدا، ساری دنیا کو چلاتا ہے خدا، ساری دنیا کو چلاتا ہے خدا، سب کا مولا سب کا داتا ہے خدا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دی توفیق خاص نال اسیں خطبہ جمعہ سنن واسطے، نماز جمعہ ادا کرن واسطے اللہ دے گھر اندر تشریف فرما ہاں۔ اللہ تعالیٰ کو دعا ہے کہ مولا کریم سانو صحیح متبع سنت، توحید پرست اور حقوق العباد دا خیال رکھن دی توفیق عطا فرمائے۔ حضرات جی وقار انسان نو اللہ رب العالمین نے معاشرے دے نال جوڑیا ہے۔ انسان دا دی فطرتی ضرورت ہے کہ انسان تنہائی نو پسند نہیں کردا، بلکہ انسان اپنے رشتیاں، ناتیاں، تعلقات نو فروغ دیندا ہویا لوگاں دے نال رہنا پسند کردا ہے۔ یہ اللہ نے انسان دی فطرت تے چیز رکھی۔ بعض لوگ کہندے نے کلا اور تنہا تے درخت بھی نہیں ہونا چاہیے، کلا تے صحراج کھڑا درخت بھی خشک ہو جاندہ ہے۔ لہٰذا ساڈی زندگی دے اندر یہ رشتے، ناتے اور تعلقات بڑی اہمیت رکھ دے، اور پھر اسلام وہ عظیم مذہب ہے جس مذہب نے ہر رشتے نو اہمیت دیتی ہے، ہر تعلق نو اہمیت دیتی ہے۔ حقوق العباد دے اندر اللہ تعالیٰ نے جتھے ساڑے والدین دے، بیوی بچیاں دے، بہن بھائیاں دے، عزیز و اقارب دے حقوق ساڑے ذمہ لگائے نے، اوتھے ایک بڑا اہم تعلق ہے ہمسائے والا۔ ساڑے جڑے پڑوسی نے انہاں دا بھی تعلق ساڑے نال بڑا اہم ہے، اور شریعت نے پڑوسی دے حق بھی بیان کیتے، اس قدر بیان کیتے ہیں کہ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جناب جبرائیل علیہ السلام نے پڑوسیاں دے اس قدر حق نبی پاک علیہ السلام دے سامنے بیان کیتے کہ حضور فرماندے نے مینوں ڈر لگن لگ گیا کہ کتے پڑوسی نو ساڈی وراثت دے اندر شریک نہ ٹھہرا دیتا جائے، انہیں حق بیان کیتے۔ آج ساڑے معاشرے دے اندر سب تو زیادہ حقوق العباد دے اندر میں سمجھنا جنہاں دا حق ماریا جاندہ ہے وہ پڑوسی۔ اسی سب تو بڑا شریک ہی اپنے ہمسائے نو سمجھنے، سب تو زیادہ ویر ہی ساڑے پڑوسی نال ہوندا ہے۔ حالانکہ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ دے ہاں او دوست اچھا دوست ہے جو اپنے دوست نال اچھا ہے، اللہ دے ہاں او پڑوسی سب تو اچھا پڑوسی ہے جو اپنے پڑوسی نال اچھا ہے۔
میرے بھائیو یہ انسان دی خوشبختی دی علامت ہے کہ انہوں اچھا پڑوس مل جائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ایک روایت 3 چیزاں دا ذکر ہے، دوسری روایت 4 چیزاں دا ذکر ہے۔ 4 چیزاں انسان دی خوشبختی دی علامت ہے۔ نیک بیوی، نیک بیوی دنیا دا بہترین متاع ہے، فرما بردار بھی۔ نمبر 2، اچھی اور خوشادہ رہائش، پیاری بھی اور بڑی بھی، ان دے کول 4 مہمان آ جان انہوں کو پریشانی نہیں بنی۔ نمبر 3، اچھی سواری، آن جان واسطے دے کو اچھی سواری۔ نمبر 4، اللہ نے انہوں اچھا پڑوس عطا کیتا ہے۔ اے انسان دی خوشبختی دی علامت۔ پڑوس اچھا نہ ہوئے تے بندہ باہر کتے جانا پہ جائے تے بندے نو ٹینشن ہی ختم نہیں ہوندی۔ یار میرے بچے نے، میری بیوی ہے، میریاں بیٹیاں نے، میریاں بہناں نے، ہمسایہ اچھا نے۔ اللہ تعالیٰ نے اگر تو انہوں پڑوس اچھا دیتا ہے تے پھر اللہ دا شکر ادا کریا کرو، تے یہ بھی ذہن وچ رکھیا کرو بھی انہوں بھی شکر دا موقع دیو۔ تسی اچھے ہوو گے تو اللہ دا شکر ادا کرے گا نا اس معاملے۔ اپنے پڑوسی دے حقوق دی بھی پاسداری کریا کرو۔ آج دے خطبہ جمعہ المبارک دے اندر میں ہمسایاں دے حقوق دے حوالے نال چند معروضات تواڈے سامنے عرض کرانگا، اور اے چھوٹا جہا مسئلہ نہیں، یہ بڑی اہمیت دا حامل ہے۔ قرآن پاک کے اللہ تعالیٰ نے انہوں تفصیل نال بیان کیتے ہیں۔ آؤ ذرا توجہ فرماؤ، ہمسایوں کے حقوق۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرماندے نے، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ وَالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ حضرات محترم، سورہ النساء دی آیت نمبر 36 میں تلاوت کیتی ہے تواڈے سامنے۔ اس آیت کریمہ اندر اللہ کم الحاکمین نے سب تو پہلے اپنا حق بیان کیتا ہے، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا۔ فرمایا دنیا کائنات لوگو، عبادت اللہ دی کرنی ہے تے او دی عبادت دے اندر کسے نو شریک نہیں ٹھہرانا۔ اللہ رب العالمین اپنے بندے نو زندگی گزارن دا سلیقہ سمجھا رہے نے، اپنے بندے نو آخرت دی کامیابی دا ذریعہ دس رہے نے۔ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا۔ پہلا کام اہل امام دے دمےوے اللہ اکبر کے عبادت کلے رب دی کرنی ہے، او دی عبادت جے کسے نو شریک نہیں کرنا۔ کتے فرمایا، یا ایوہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا لوگو عبادت میری کریا کرو، میں تونوں پیدا کیتا ہے۔ اللہ اکبر، تو آنو ہی نہیں، جتنے پہلے گزر گئے ساریاں نو اللہ نے پیدا کیتا ہے۔ لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔
تقوی اختیار کر لو۔ حضرات محترم توجہ کریا جے، پہلا درس اللہ نے دیتا ہے عبادت اللہ دی کرنی ہے تے اس عبادت دے اندر کسی نو شریک نہیں رب دا بنانا۔ اللہ اکبر، سجدہ صرف اللہ دی بارگاہ اندر تے جناب حضرات محترم صدقہ تے خیرات صرف رب دے نام تے، اور جناب دعاواں منت منوتی صرف کائنات دے رب کولو۔ اے عبادت عبادت کلے اللہ دی کرنی ہے۔ اگے اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اور والدین نال احسان کرنا ہے، والدین نال نیکی کرنی ہے۔ دنیاوی رشتیاں دے اندر سب تو پہلا حق والدین دا ہے، انہاں دا خیال کرنا ہے۔ اگے فرمایا وَبِذِل قُرْبَى، اور اپنے قریبی رشتہ داراں نال پیار کرنا ہے۔ اللہ اکبر، بہن بھائیاں دے نال، بیوی بچیاں دے نال، اپنی خالہ پھپھو دے نال، ماموں چاچو دے نال، جڑے قریبی رشتہ دار نے ان نال خصوصی پیار کرنا ہے۔ والدین دے حقوق دے بعد تواڈے قریبی رشتہ داراں دا حق ہے۔ اگے فرمایا والیتاما، اور یتیماں نال پیار کرنا ہے۔ اگے فرمایا والمساکین، اور مساکین نال محبت کرنی ہے، یعنی جڑے غریب لوگ نے، جڑے اللہ اکبر جنہاں دیاں ضرورتاں بہتیاں نے تے آمدن تھوڑی ہے، انہاں لوگاں نال خصوصی پیار کرنا ہے۔ اگے اللہ رب العالمین فرماندے نے والجار ذی القربى، اللہ رب العالمین فرماندے نے اللہ اکبر، اور اپنے او نام سایاں نال جڑے تواڈے قریبی ہمسائے نے، قریبی انہاں نال بھی پیار کرنا ہے، انہاں دے حقوق دی پاسداری کرنی ہے۔ والجار الجنوب والصاحب، اللہ اکبر، اور او نام سایاں نال بھی پیار کرنا ہے جڑے تواڈے قریبی نہیں۔ اللہ اکبر، اے دا معنی پتہ ہے کیے؟ اللہ رب العالمین نے پہلے او نام سایاں دا ذکر کیتا ہے جڑے تواڈے ہمسائے بھی نے تے تواڈے رشتہ دار بھی نے، یعنی قریبی نے۔ والجار ذی القربى، اللہ اکبر، قریبی بھی نے تے ہمسائے بھی نے۔ اگے اللہ فرماندے نے والجار الجنوب، اللہ اکبر، حضرات محترم او بھی ہمسائے جڑے تواڈے ہمسائے ہیں نے مگر تواڈے قریبی نہیں نے، ہے ہمسائے نے مگر وہ تواڈے عزیز رشتہ دار نہیں نے، انہاں دا بھی خیال کرنا ہے۔ مگر ایتھے جملہ سمجھن والا ہے، اللہ تعالیٰ نے قریبی ہمسایاں دا ذکر پہلے کیتا ہے، اجنبی ہمسایاں دا ذکر بعد اندر کیتا ہے۔ کی اللہ تعالیٰ دسنا چاہندے نے؟ ہمسائے تواڈے دو نے، ایک ایسے نے جنہاں دا تواڈے نال خونی تعلق نہیں، رشتہ داری نہیں، ایک ہمسائے او نے جنہاں نال تواڈا خونی رشتہ بھی ہے۔ اللہ اکبر، اجنبی ہمسایاں تو دوجیاں نو ترجیح دینی ہے جنہاں نال قریبی رشتہ داریاں نے۔ بعد دفعہ ساڈے ہمسائے ساڈے بھرا ہوندے نے، ساڈیاں بہناں ہوندیاں نے، ساڈے کوئی قریبی رشتہ دار ہوندے نے، انہاں دا حق پہلے وے، اجنبی ہمسایاں دا حق بعد دے اندر ہے۔ اللہ رب العالمین فرماندے نے والجار الجنوب، اللہ اکبر، فرمایا ایسے جنہاں نو تسی نہیں جان دے، یعنی تواڈا تعلق نہیں، انہاں نال رشتہ داری نہیں، مگر ہے تواڈے ہمسائے نے، انہاں دے بھی حقوق دی پاسداری کرنی ہے، انہاں نو بھی پریشان نہیں کرنا۔ والصاحب، تیسرا ہمسایہ بھی اللہ نے ذکر کیتا ہے۔ ہمسایہ صرف وہ نہیں جدی دیوار نال دیوار سانجیے، اے تسی جمعہ پڑھن واسطے آئے جے، اللہ اکبر، بیٹھے جے صفاں دے اندر، تواڈے پہلو اندر بیٹھن والا جڑا شخص ہے اے بھی تواڈا ایتھے ہمسایہ بن گیا ہے۔ تسی سفر اندر جا رہے ہو، اللہ اکبر، گڈی تے سوار ہوئے، دوسری سیٹ تے جڑا نال بیٹھا ہے اے بھی تواڈا ہمسایہ بن گیا ہے۔ تسی سفر دے اندر کسی نو نال لے کے ٹرے ہو، او تواڈا ہمسایہ بن گیا ہے۔ تسی دکانداری پہ کر دیو، اللہ اکبر، نال دی دکان والا، پہلو نال بیٹھن والا، اے بھی تواڈا ہمسایہ ہے۔ اے دے بھی حقوق نے، اے دا بھی خیال کرنا ہے۔ اللہ اکبر، حضرات محترم، اللہ رب العالمین نے انہاں دی بھی گل کیتی ہے قرآن پاک دے اندر۔ مولا کریم فرماندے نے والجار الجنوب والصاحب والجنب وابن
السبیل۔ اللہ رب العالمین نے نال دے ساتھی ہمسائے دی گل کر کے اگے فرمایا وابن السبیل، اور مسافران دا بھی خیال کرنا ہے۔ کوئی مسافر کوئی پردیسی اللہ اکبر کسی ٹینشن اندر آ جائے تے تسی اوندے نال بھی نیکی کرنی ہے، او دا بھی احساس خیال کرنا ہے۔ اللہ اکبر اگلی گل تے غور کرے اجے، توجہ کرے اجے۔ اللہ رب العالمین فرماندے نے اللہ رب العالمین فرماندے وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ، اور انہیں اپنے متاحت لوگاں دا بھی خیال کرنا ہے۔ اس دور اندر جدوں قرآن پاک نازل ہویا، ایدے تو مخاطب وہ لونڈیاں سن، او غلام سن جڑے خریدے ہوئے سن یا جنگاں دے اندر جڑے حاصل کیتے گئے سن۔ آج دے دور دے اندر تواڈیاں دکاناں تے کم کرن والے نوجوان، تواڈیاں فیکٹریاں چ کم کرن والی خواتین، اللہ اکبر جنہاں دے مالک تواڈے ہاتھ نے، یعنی جڑے تواڈے زیر سایہ کم کر رہے نے، انہاں نال بھی پیار کرنا ہے، انہاں دے حقوق دی بھی پاسداری کرنی ہے۔ اللہ اکبر انہاں دے بھی حق نہیں مارنے۔ مولا کریم نے اس بات دا بھی اعلان کر دیتا ہے کہ اگے اللہ فرماتے نے ان اللہ لا يحب من کان مختالا فخورا، اللہ تعالیٰ انہاں بندیاں نال محبت نہیں کر دے جڑے بندے سختیاں کر دے نے، زیادتی کر دے نے اور شوخیاں مار دے نے، جڑے بندے ظلم کرنے والے نے، اللہ انہاں بندیاں نال پیار نہیں کر دے، اللہ ایسے لوگاں نو پسند نہیں کر دے۔ یعنی کائنات دے رب نے ایک پوری تفصیل بیان کر کے فرمایا اللہ دی عبادت کرنی ہے، ایدے چ کسے نو شریک نہیں ٹھہرانا، ماں باپ نال نیکی کرنی ہے، اپنے قریبی رشتہ داراں نال احسان کرنا ہے، اور اپنے ہمسایہ جناب مساکین نال بھی، یتیم نال بھی، قریبی ہمسایہ نال بھی، اجنبی ہمسایہ نال بھی، پہلو چ رہن والے اپنے ساتھی ہمسایہ نال بھی، اور فرمایا اپنے خادمہ اپنے نوکراں نال بھی نیکی کرنی ہے۔ اگی اللہ تعالیٰ نے فرمایا یاد رکھے آجے اللہ اس بندے نو پسند نہیں کر دے، اللہ اس بندے نال پیار نہیں کر دے جیڑا بندہ حضرات محترم اللہ اکبر شوخیاں مارن والا بندہ ہے، زیادتیاں کرن والا بندہ ہے، حق مارن والا بندہ ہے، اللہ ایسے بندیاں نو پسند نہیں کر دے۔ لہذا میرے محترم بھائیو اللہ اکبر آج دے خطبہ جمعۃ المبارک دا درسے وے کہ میں تواڈے سامنے اللہ دی توفیق نال والدین دے حقوق تے بھی گل کر چکے ہاں، میں بہن بھائیاں دے رشتہ داراں دے حقوق تے بھی گل کر چکے ہاں۔ اللہ اکبر آج میں ہمسایاں دے حقوق دی گل کرنا چاہنا ہاں۔ ہمسائے تین قسم دے اللہ نے گنائے نے، پہلے ہمسائے جڑے تواڈے قریبی رشتہ دار نے، تے دوسرے ہمسائے جڑے اللہ اکبر او جناب اجنبی نے مگر ہمسائے نے، تے تیسرا ہمسایہ جڑا تواڈے نال بیٹھدا ہے، تواڈے نال رہندا ہے، تواڈا قریبی دوست ہے۔ اللہ اکبر انہاں ساریاں دا خیال کرنا ہے۔ ہمسایاں دے متعلق نبی پاک علیہ السلام دی بے شمار احادیث ساڈے سامنے نے۔ ہمسائے دے حقوق دی پاسداری کریا کرو، کسے دا بھی حق نہیں مارنا۔ شریعت اللہ نے سانو سونی دیتی ہے، کڈا سونا مذہب اللہ تعالیٰ نے سانو عطا کیتا ہے۔ ایسا عظیم مذہب ہے دین اسلام جنہیں جانوراں دے حق بھی بیان کیتے، پرندیاں دے حق بیان کیتے نے، کیڑے مکوڑیاں دے حقوق بیان کیتے نے شریعت نے۔ ایسا پیارا مذہب اللہ نے سانو عطا کیتا ہے۔ بس ضرورت اس بات دی ہے اسی معاملات نو سمجھیے اور معاملات نو پرکھ کے اور اللہ دے قرآن دے مطابق زندگی گزاریے۔ اللہ تعالیٰ نے ایک ایک چیز دی ونڈ پا کے سانو دس دیتا، انہیاں چیزاں اللہ تعالیٰ نے قرآن پاک کے سانو سمجھائیاں نے، مگر اسی اللہ دے قرآن تے غور ہی نہیں کرتے، اللہ دے قرآن نو پڑھ دے نہیں توجہ نال، اللہ دے قرآن تے غور و فکر نہیں کردے، تدبر ہی نہیں کردے۔ ساڈے معاشرے دے اندر جہالت دا سب تو بڑا سبب بھی یہ ہے کہ سانو پتہ ہی نہیں۔ آج جڑی اولاد اپنے والدین نو قتل کرن نو چلی ہوئی ہے، اپنے بھراواں نو مار دیندے نے بھرا، یہ ساری اس چیز دی ساڈے تے نحوست ہے۔ اسی قرآن پاک نو سمجھیا ہی نہیں، اسی قرآن پاک نو صحیح معنی وچ پڑھیا ہی نہیں۔
پڑھیا ہوئے تعلیم حاصل کیتی ہوئے ادھے تے غور و فکر کیتا ہوئے تدبر کیتا ہوئے سانو ایک ایک چیز وضاحت ہوندی ہے اللہ دی طرفوں کہ فلان دا کی حق ہے فلان دا کی حق ہے بندے دے ہمسائے جڑے نے مختلف قسم دے ہوندے نے بعض دفعہ ساڈے ہمسائے غیر مسلم بھی ہوندے شریعت نے انہاں دا بھی ایک حق بیان کیتا ساڈے ہمسائے بعض دفعہ ساڈے قریبی رشتہ دار ہوندے بعض دفعہ اجنبی ہوندے نے لیکن مسلمان ہوندے اجنبی ہے لیکن مسلمان ہیں ہوندے شریعت نے دو حق بیان کیتے ہمسایہ بھی ہے مسلمان بھی ہے تے قریبی رشتہ دار بھی ہے او دے شریعت نے تین حق بیان کیتے انہاں چیزاں تے غور کرنے والے بن جو میرے مسلمان بھائیو اگر چاندی ہو اللہ تعالیٰ تنو جنت عطا کرے آخرت دی کامیابی عطا کرے تے پھر دین نو سمجھن والے بن جو پھر قرآن پاک نال یاریاں لاؤ قرآن پاک پڑھن پڑھان والے بن جو اللہ رب العالمین تواڈے تے کرم فرما دین گے اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے چلو میں آغاز دے اندر ہی اللہ دے قرآن دا درس انہ لفظاں دے اندر سمجھانا ماں سونے رب رحمان دے نال نبیان دے سلطان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال سونے رب رحمان دے نال نبیان دے سلطان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال یاری لا قرآن دے نال سوم صلات دا ہو جا پابند بن جا یار سعادت مند بن جا یار سعادت مند اونیوں دی خوش بختی جتنا جو ایمان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال یاری لا قرآن دے نال توجہ کریا جے غور کریا جے حق حلال دا رزق کما بچیاں نو بھی سمجھا بچیاں نو بھی سمجھا لالچ کر کے بہتی دا ٹرنا نہیں شیطان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال سونے رب رحمان دے نال نبیان دے سلطان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال اج جو تنگیاں جر دینے شکر خدا دا کر دینے شکر خدا دا کر دینے اوہو کل جنت وچ پھر دے ہو سن شان دے نال اوہوئی کل جنت وچ پھر دے ہو سن شان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال حق حقوق ہمسائے دا جس طرح ماں پیو جائے دا حق حقوق ہمسائے دا جس طرح ماں پیو جائے دا جس طرح ماں پیو جائے دا نرم رویہ رکھ عزمی ہر آندے مہمان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال یاری لا قرآن دے نال اللہ رب العالمین فرماندے نے وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى واليتامى والمساكين والجار ذي القربى
اللہ رب العالمین فرماندے نے اپنے قریبی ہمسایاں نال پیار کرنا ہے محبت کرنی ہے ہمسایاں دا سب تو پہلا حق پتہ ہے ساڈے تے کی ہے کہ انہاں نوں تکلیف نہ دتی جائے انہاں نوں پریشان نہ کیتا جائے انہاں نوں ذلیل نہ کیتا جائے اللہ اکبر اپنے ہمسائے نوں سکون دینا ہے انہوں پریشان نہیں کرنا تنگ نہیں کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دینے میرے پیغمبر نے فرمایا واللہ اللہ دی قسم ہے وہ بندہ مومن نہیں ہو سکدا اللہ دی قسم ہے وہ بندہ مومن ہو ہی نہیں سکدا اللہ دی قسم ہے وہ بندہ کدی مومن نہیں ہو سکدا صحابہ کہندے نے اللہ دے نبی کون مومن نہیں ہو سکدا تے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ وہ بندہ مومن نہیں ہو سکدا جیڑا بندہ اپنے جد شر تو ہوندا ہمسایہ محفوظ نہیں ہے جیڑا اپنے ہمسائے نو پریشان کردا ہے اپنے ہمسائے نو ذلیل کردا رہندا ہے اتنی اہمیت شریعت دے اندر تیرے ہمسایاں دی تو پلان کہیں بناندا رہنا ہے اینو کیویں ذلیل کرنا ہے اینو کیویں پریشان کرنا ہے اینو کیویں تنگ کرنا ہے اینو کیویں معاشرے اندر رسوا کرنا ہے دکاندارو اپنے ہمسائے دے حقوق دا خیال کریا کرو گھراں والےو اپنے ہمسائے دے حقوق دا خیال کریا کرو ایتھے تے جناب عجیب معاشرہ ہے دکاناں تے لوگاں نے توید لیا کے لائے ہوئے نے کاتے لئی آندا ہے میری دکان بہتی چلے تے نال دے دی دکان ویسے ہی بند ہو جاوے مینوں منافع لبن نال دے نوں کچھ نہ لبے اللہ اکبر میرے سونےو ویرو خیال کریا کرو اس گل دا اے تواڈے جڑے ہمسائے نے انہاں دے شریعت نے حق بیان کیتے نے تے تسی انہاں نال حسد کرن لگ گئے ہو اے دی دکان تے گاہک نہیں جانا چاہیدا اے دی دکان تے اللہ اکبر جناب کوئی جناب آنا ہی نہیں چاہیدا اے دی دکان بند ہو جانی چاہیے نبی پاک علیہ السلام نے فرمایا اونی دیر تک کوئی بندہ مومن ہو ہی نہیں سکدا جنی دیر تک بندہ جو اپنے واسطے پسند کردا ہے اپنے مسلمان بھائی واسطے نہ پسند کرے کیا تسی اپنے واسطے پسند کر دے جے کہ میری دکان بند ہو جائے میرا کاروبار ہی ٹھپ ہو جائے میرا کاروبار تباہ ہو جائے نہیں کوئی بندہ پسند نہیں کردا اس بات نو اللہ اکبر لہذا اگر تو اپنے واسطے نقصان پسند نہیں کردا تے اپنے ہمسایاں واسطے بھی نقصان پسند نہ کریا کر وگرنہ تو مومن نہیں ہو سکدا تے جڑا مومن نہیں ہو جنت وچ نہیں جائے گا اللہ اکبر ہمسایاں دے حقوق دی پاسداری کرنی ہے یہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ دی ذات تے ایمان رکھدا ہے اور قیامت دے دن تے ایمان رکھدا ہے اللہ اکبر انہوں چاہیے کہ اپنے ہمسائے نو کوئی تکلیف نہ دے ہمسائے نو کوئی پریشانی نہ دے اے جملہ سمجھن والا جے آقا فرماندے نے جڑا اللہ دی ذات تے ایمان رکھدا ہے یقین رکھدا ہے تے روز قیامت تے یقین رکھدا ہے میرے پیغمبر یہ بھی کہہ سکتے سن جڑا اللہ دی ذات تے ایمان رکھدا ہے تے قرآن تے ایمان رکھدا ہے اللہ دی ذات تے ایمان رکھدا ہے اللہ دے نبی تے ایمان رکھدا ہے نہیں روز قیامت تے ایمان رکھدا ہے کی مانی اللہ دے نبی دسنا چاہندے نے اللہ دی ذات تے ایمان ہے انہوں پتہ ہے میرا رب ہے وے مینوں بنان والا کھلان پلان والا نظام چلان والا تے قیامت دے دن تے ایمان رکھدا ہے کہ قیامت آنی ہے تے رب نال میری ملاقات ہونی ہے میں اللہ دی بارگاہ چ پیش ہونا ہے احساس دلان واسطے جملہ بولے ہے فرمایا انہوں چاہیدا ہے ہمسائے دی حقوق دی پاسداری کریا کرے ہمسائے نو پریشان نہ کرے تاکہ اللہ اکبر انہوں سمجھ آ جائے کہ میں رب دی بارگاہ چ پیش ہونا ہے تے مینوں پوچھیا جانا ہے سوال کیتا جانا ہے ہمسائے دے متعلق نبی پاک فرماندے نے جڑا اللہ تے قیامت دے دن تے ایمان رکھدا ہے انہوں چاہیے مہمان نوازی کریا کرے مہمان دا خیال کریا کرے فرمایا جڑا اللہ تے قیامت دے دن تے ایمان رکھدا ہے انہوں چاہیے اچھی بات کریا کرے وگرنہ خاموش رہیا کرے حضرات محترم پہلا حق تواڈے ہمسائے دا ہے کہ اپنے ہمسائے نو پریشان نہیں کرنا انہوں ذلیل نہیں کرنا اللہ اکبر انہوں ٹینشن نہیں دینی جیڑا بندہ ہمسائے نو پریشان کرتا ہے میری ماں بہنوں تسی بھی سن لو
جیڑی عورت اپنے ہمسایاں نو پریشان کر دیے عورت جنت وچ نہیں جائے گی۔ صحابہ کہن لگے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے محلے دی ایک بی بی ہے بڑی نیک ہے تہجد گزارے دیندارے صدقہ بڑا کر دیے اللہ اکبر فرض تے پڑھ دیے نفل بھی بڑے پڑھ دیے زکوٰۃ تے دے دیے ویسے نفلی صدقہ بھی بڑا کر دیے بڑی متقی عورت ہے مگر اللہ اکبر اس عورت دی زبان اچھی نہیں او دی زبان تو اندے ہمسائے بڑے پریشان نے او دی زبان دے تیر چل دے نے تے ہمسایاں دے سینے چھنی کر دین دے نے تے آقا فرماندے نے ہیا فی النار ہیا فی النار ایسی عورت جی دی ہمسائے دی زبان تو تنگ نے عورت جنت وچ نہیں جائے گی عورت جہنم اندر جائے گی کی پتہ لگیا یار خدا رہ اس مسئلے دی اہمیت نو سمجھ لو عورت نمازاں پابندی نال پڑھ دیے بلکہ تہجد گزارے زکوٰۃ دین دیے عشر دین دیے صدقہ کر دیے نفلی صدقات بڑے کر دیے تے بڑی متقی پرہیزگار بی بی ہے مگر او دی زبان تو اندے ہمسائے محفوظ نہیں اللہ اکبر ہمسایاں نو تکلیف دین دی وجہ کر کے اللہ اندیاں نمازاں بھی ضائع کر دتیاں نے اللہ نے اندیاں حجاں زکاتاں بھی ضائع کر دتیاں نے صدقے تے نفل بھی ضائع کر دیتے نے ہیا فی النار او جہنم اندر جائے گی صحابی کہن لگا اللہ دے نبی ایک اور بی بی ہے اللہ اکبر بس نماز دی مشکل نال پڑھ دیے فرضی زیادہ نفل نہیں پڑھ سکتی اللہ اکبر غریب ہے بہت صدقے نہیں کرنے والی اللہ اکبر ماڑی بی بی ہے مگر اللہ دے نبیوں دی زبان ایڈی اچھی ہے اینی مٹھی ہے اللہ اکبر اپنے ہمسایوں دے جڑے قریبی نے بڑے ہی دے تیرا دی نے انہیں کدی کسی نو تانا نہیں ماریا ممدہ نہیں بولیا گالی نہیں دیتی بدتمیزی نہیں کیتی بڑے پیار تے بول بول دیے خیر تے جملے بول دیے نبی پاک علیہ السلام نے فرمایا ہیا فی الجنہ ہیا فی الجنہ اے بہتیاں نمازاں تے صدقے اللہ تعالیٰ نو پسند نہیں بلکہ اللہ نو بندے دا اخلاق زیادہ پسند ہے بندے دا کردار زیادہ پسند ہے اللہ اکبر بہت نفل نام ہی پڑے جاننا اپنی زبان نو اچھا بنا لے اپنے کردار نو اچھا بنا لے اللہ اکبر بہت صدقے نام ہی کیتے جاننا تے اپنے اخلاق نو بہتر بنا لے میں پیچھے ایک جمعے اندر حدیث نو سنائی سی اخلاق دی جناب اچھائی ایڈی بڑی اچھائی ہے بندہ اپنے اخلاق دی اچھائی دی وجہ کر کے روزہ رکھن والیاں تو افضل ہو جاندہ ہے بندہ سجدے کرن والیاں تو افضل ہو جاندہ ہے اخلاق اچھا بنا لے نماز دی پابندی کریا کر اللہ اکبر ہمسائے نو پریشان نہیں کرنا انہوں ٹینشن نہیں دینی ایک صحابی نبی پاک علیہ السلام کو آیا جیدہ ہمسایہ تو انہوں پریشان کر دے نا ٹینشن دیندہ ہے نبی پاک علیہ السلام نے بڑا ایک زبردست فارمولہ دسیا صحابی آیا کہندہ اللہ دے نبی میرا ہمسایہ میں بڑا پریشان کر فرمایا صبر کر پہلے نمبر تے صبر کرو کوئی نہیں اللہ اندہ اجر دے گا تو پھر آیا اللہ دے نبی فرماندے صبر کر پھر آیا تیسری دفعہ آقا فرماندے نے انج کر اپنا سارا سامان کٹ کے بازار وچ رکھ جیڑا پوچھے انہوں کو بھائی میں گھر چھڑ کے چلنا ایندی وجہ اے جڑا میرا ہمسایہ نا مینوں بڑا ہی پریشان کرے اے دے شر دی وجہ کر کے میں گھر چھڑ کے چلا صحابی رسول نے انجی کیتا سامان اپنا باہر کر دیتا ہے آندے جاندے لوگ پوچھ دینے کی بنیا آندے یار مکان چھڑ کے چلنا مسئلہ کی ہے کی پریشانی ہے کہنے لگا ہے میرا ہمسایہ مینوں بڑا ہی پریشان کر دے اے دے شر تو بچن واسطے گھر چھڑ چلنا وا لوگ انہوں تانوں تشریح کرن لگ گئے او دے ہمسایہ نوں مندہ بولن لگ گئے آخر کار آپ ہی آیا کہندہ بھائی مینوں اللہ واسطے معاف کر دے میری تے جناب بڑی تذلیل ہو گئی ہے سامان اندر رکھ میں تیرے نال رکھا وا آج دے بعد میرا وعدہ ہے میں تینوں کدی پریشان نہیں کراں گا کدی میں تینوں تنگ نہیں کراں گا اللہ اکبر ہمسائے دے نال خیر خائی کرنی ہے اپنے ہمسائے نوں پریشان نہیں کرنا اے تہاڈے ہمسائے دا تہاڈے تے پہلا حق جے میرے مسلمان بھائیو توجہ کریا جے غور کریا جے تے تہاڈے ہمسائے دا دوسرا حق تہاڈے ذمہ کیے کہ اے دی کنڈ پیچھے اے دے مال تے
دی عزت دی حفاظت کرنی ہے، اپنے ہمسائے دی عزت تے بھی ڈنگ نہیں مارنا، اپنے ہمسائے دے مال تے بھی قبضہ نہیں کرنا، اے حق کے تواڈے ہمسائے دا۔ ویسے تے نبی پاک علیہ السلام نے حجۃ الوداع دے موقع تے ہر مسلمان نو ایک گل پیغام دیتا ہے، فرمایا مسلمان دا مسلمان تے خون بھی حرام ہے، مال بھی حرام ہے، عزت بھی حرام ہے۔ اللہ اکبر، کسی دی عزت تے ہاتھ نہیں پانا، کسی دے مال تے قبضہ نہیں کرنا، مگر بالخصوص ہمسائے دے متعلق۔ ایک دن نبی پاک صحابہ دے نال بیٹھے نے تے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے میرے صحابہ تانوں پتہ ہے زنا کے چیز دا نام ہے؟ فرمایا صحابہ کہندے اللہ دے نبی زنا حرام ہے، اللہ نے حرام کیتا ہے، اللہ دے رسول نے حرام کر دیتا ہے، بڑی بری چیز ہے۔ تے نبی پاک فرماندے نے صحابہ سن لو، 10 خواتین دے نال بدکاری کرنا، 10 خواتین نال بدکاری کرنا اللہ اکبر ایڈا وڈا گناہ نہیں جڈا وڈا گناہ ہمسائے دی بیوی نال زیادتی کرنا ہے، اپنے گوانڈی دی عورت نال بدکاری کرنا ہے۔ اللہ اکبر، یعنی 10 مرتبہ زنا کرن تو بھی وڈا گناہ ہمسائے دی عزت تے حملہ کرنا ہے۔ نبی پاک فرماندے نے صحابہ چوری دے متعلق کی جان دے جے؟ اللہ دے نبی ایک کبھی حرکت ہے، بری حرکت ہے، بڑا بڑا گناہ ہے، اللہ تے اللہ دے رسول نے منع کیتا ہے۔ تے آقا فرماندے نے صحابہ 10 گھراں وچ چوری کرنا ہے ایڈا بڑا گناہ نہیں جیڈا گناہ ہمسائے دے گھر وچ چوری کرنا ہے، ہمسائے نو نقصان پہنچانا ہے۔ اللہ اکبر، لہذا اپنے ہمسائے دی عزت تے حملہ نہ کریا کر۔ اللہ اکبر، کیونکہ اج نبی بندے نو تے کوئی گھر آن ہی نہیں دیندا، جیڑا ہمسایا ہے اے دے نال قریبی تعلق ہوندا ہے، اے دا دل وچ حیا ہوندا ہے، اینو بندہ اچھا جان کے اپنے گھر بھی آن دی اجازت دے دیندا ہے۔ تے تاں شریعت کہندی ہے ہمسائے دی عزت تے حملہ نہیں کرنا۔ ایک روایت دے اندر آندا ہے صحابہ کہندے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سونے ہوں بڑے گناہ دسو نا، اللہ دے نزدیک سب تو بڑا گناہ کیڑا ہے؟ تے میرے پیغمبر نے فرمایا اللہ دے نزدیک سب تو بڑا گناہ ہے وے کہ اللہ دی عبادت وچ غیر نو شریک کیتا جائے، رب دی ذات تے صفات تک کسی نو شریک بنایا جائے، کیونکہ اللہ نے تانوں پیدا کیتا ہے، او تا کسی نو شریک نہ بناؤ، یہ سب تو بڑا گناہ ہے۔ ان الشرک لظلم عظیم، اے جناب سب تو بڑا ظلم ہے۔ اللہ دے نبی اس تو بعد کیڑا بڑا گناہ ہے؟ نبی پاک فرماندے نے اپنی اولاد نو اس ڈر تو قتل کر دینا کہ انہاں نو کھانا کھلانا پے گا، انہاں نو اللہ اکبر انہاں دی ضروریات نو ویکھنا پے گا۔ جویں اج ساڈے بندے اللہ اکبر چھوٹیاں چھوٹیاں بچیاں مار دیندے نے یا پھر جناب حمل ہی گرا دیندے نے، بچہ نہیں چاہیدا، دن تے پہلے نہیں پالے جا رہے، ایندا کی کران گے؟ او میرے محترم بھائیو، اولاد بھی رب دیندا ہے، انہاں دے نصیب بھی رب دیندا ہے، انہاں دا رزق بھی رب دیندا ہے۔ اس گل تو اپنی اولاد نو قتل نہ کریا کر، وگرنہ اللہ دی عدالت دے اندر تینوں پکڑ لیا جائے گا، اے اللہ دے نزدیک بڑا بڑا گناہ جے۔ تے تیسرے نمبر تے آقا فرماندے نے اپنے ہمسائے دی عورت نال زنا کرنا۔ صحابہ کہندے اللہ دے نبی اے دے بعد کیڑا بڑا گناہ ہے؟ فرمایا اپنے ہمسائے دی عورت نال زنا کرنا، بدکاری کرنا، اے سب تو بڑا گناہ ہے اللہ دے نزدیک۔ اللہ اکبر، لہذا انج دے کم نہ کریا کر، اپنے ہمسائے دی عزت تے حملہ نہیں کرنا، اپنے ہمسائے دے مال تے حملہ نہیں کرنا، اے تیرے ہمسائے دا تیرے تے حق ہے۔ اللہ اکبر، اے دی عزت دا بھی خیال کرنا ہے، اے دے مال دا بھی خیال کرنا ہے۔ اللہ اکبر، تے ہمسائے دا تیسرا حق تواڈے میرے ذمہ کیے۔ میرے محترم بھائیو، مشکلات دے اندر اپنے ہمسائے دی مدد کرنا، او دے تے کوئی ٹینشن آ گئی ہے، اللہ اکبر، مثال دے طور تے ماڑا بندہ ہے، اونے مکان بنانا ہے، آقا فرماتے نے اگر او اپنا گارڈر اپنی چھتیری او تواڈی دیوار تے رکھنا چاہتا ہے، آندا چلو میری بچت ہو جائے گی، فرمایا اپنے ہمسائے نو منع نہ کرے
کریا کرو اینو رکھ لین دیا کرو اللہ اکبر دی مدد ہو جائے گی اس معاملے اندر ہمسائے تے کوئی آفت آ گئی کوئی ٹینشن کوئی پریشانی آ گئی اے دی مدد کرنا اے دی نصرت کرنا اے بھی تواڈے ہمسائے دا تواڈے تے حق ہے اسی جناب لوکاں نال بار بڑے اچھے بنے پھردے ہونے ہاں مگر ساڈے قریبی جڑے ہمسائے نے انہاں نال ساڈے ویر ہوندے نے انہاں نال ساڈیاں لڑائیاں تے جنگاں ہوندیاں نے اپنے ہمسایاں دی مدد کریا کر انہاں دی نصرت کریا کر اوکھے سوکھے ویلے بندیاں تے آ جایا کردے نے اوکھے ویلے بندیاں تے آ جایا کردے نے اپنے ہمسایاں دا خیال کر کل نو تیرا خیال کرن لگ جان گے اور اس بات نو سمجھو بندے تے جدوں مشکل وقت آندا ہے نا اچانک کوئی گھر ٹینشن رات نو اللہ معاف کرے کوئی چوری دا ہی مسئلہ بن جائے تے رشتہ دار دور ہوندے نے بعد وچ پہنچدے نے ہمسائے پہلے پہنچدے نے بندہ جدوں آواز دیندا ہے تے سب تو پہلے ہمسایا آواز دے کے پوچھدا بھائی خیر ہے اے ہمسائے دا ہمسائے تے حق ہے او دے تے مشکل وقت آ گیا ہے اون دی مدد کرے اللہ رب العالمین فرماندے نے وَتَعَامَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَامَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ اللہ رب العالمین فرماندے نے نیکی دے کماں اندر ایک دوجے دی مدد کریا کرو تے برائی دے کماں دے اندر ایک دوجے دی مدد نہ کریا کرو نیکی دے کماں اندر خیر دے کماں اندر یعنی مثال دے طور تے تاڑے ہمسائے دے گھر کوئی مہمان آ گئے نے او دے کولے نی جگہ نہیں ہے بٹھان سلان دی او تانوں کہہ چھڈے یار تاڑی بیٹھ کے دو چار بندے سلانے نے تے دل تنگ نہیں کرنا تاڑی ہمسائے دے اللہ اکبر گھر دے اندر شادی دا موقع آ گیا ہے او دی بیٹی دی رخصتی دا وقت آ گیا ہے اللہ اکبر تے اودوں وی تانوں چاہیدا ہے جویں رشتہ داراں دا خیال کر دے جے اپنے ہمسائے دی بیٹی دی شادی تے وی او دے کام آ جاؤ اللہ اکبر حضور دے آپ دی حیاتی طیبہ دی اندر اور صحابہ کرام دی ادوار دی اندر تے سلسلہ ایسی ہمسایا فوت ہو جاندہ سی نا ہے جڑا کھانے چھونے ایسی پکانے ہیں لوکاں واسطے تے ہن برادری جی 10,000 میرا حصہ پالو 20,000 میرا حصہ پالو اصل طریقہ یہ ہوندہ سی بھی بندہ فوت ہو گیا تے ہمسائے انہاں دے گھر کھانا کلاندے سے اے بیچارے غم اندر نے دکھ اندر نے کھانا کی پکان گے ہمسائے کھانا پکاندے سن انہاں دے بچیاں نو بلا کے کھلاندے سن انہاں دی خواتین نو کھلاندے سن اصل طریقہ ایسی اپنے ہمسایاں دی مدد نصرت کریا کرو نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے مسلمان بھائی دی پریشانی دی اندر او دا دکھ ونڈدا ہے اللہ اکبر دی پریشانیوں دے تو دور کردا ہے اللہ تعالی قیامت دیاں پریشانیاں وچوں اے دے واسطے بھی پریشانی ختم کر دین گے جیڑا بندہ اپنے مسلمان بھائی واسطے آسانی کردا ہے اللہ ان دے واسطے دنیا آخرت تے آسانی کر دین گے جیڑا بندہ اللہ اکبر اپنے مسلمان بھائی دی مدد دے اندر لگیا رہندا ہے اونی دیر اللہ بھی یہ دی مدد دے اندر لگیا رہندا ہے لہذا اپنے ہمسائے دی مدد کریا کر ہمسایہ مقروض ہے او پریشان ہو گیا ہے اللہ اکبر تے کوئی گل نہیں اللہ نے وسعت دیتی ہے تے تو دی پریشانی اندر ہوندا ہاتھ بٹا دیا کر چل بھائی روزانہ لوگ آ کے تینوں پریشان کر دینے دروازے تیرے تے آ کے مندہ بول دینے چل میرے کو کچھ پیسے لے تے انہاں لوگاں دا قرض واپس موڑ دے بعد وچ مینوں دے دیویں آسانیاں کر لوکاں دے نال مدد کریا کر اپنے ہمسایاں دی حق ہے تیرے ہمسایاں دا اللہ اکبر اپنے ہمسایاں نوں تحفے وی دیا کرو اپنے ہمسایاں دا خیال رکھیا کرو اللہ اکبر نبی پاک علیہ السلام نو سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمان لگیاں اللہ دے نبی مثال دے طور تے میرے دو ہمسائے نے تے میں کنوں زیادہ ترجیح دیاں کنوں تحفے دیواں تے نبی پاک نے فرمایا جیدہ دروازہ تیرے زیادہ قریب ہے انہوں ترجیح دیا کر دوسرے نو بات دے اندر اللہ اکبر کوئی کار دے اندر اچھی چیز بنا لئی تحفے دے طور تے ہمسایاں نو گلایا کرو محبت ودی ہے پیار ودا ہے
الفت ود جاندی ہے اس انداز دے نال ہمسایاں دی حقوق دی پاسداری کرنی ہے توجہ کریا جے غور کریا جے اللہ اکبر میرے مسلمان بھائیو چوتھا حق تواڈے ہمسائے دا تواڈے تے کیے اللہ اکبر خیال کرنا ہے تواڈے ہمسائے بھوکے نہ سو جاون خیال کرنا ہے اے جناب غربت دی چکی اندر نہ پس جاون انہاں دا خیال احساس کرنا ہے ہمسایاں دا اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے نبی پاک علیہ السلام نے فرمایا اپنے صحابہ نو فرمایا او بندہ مومن نہیں ہے او بندہ ایمان والا نہیں ہے جڑا آپ سیر ہو کے کھاوے تے اوندے ہمسائے فاقیاں چ زندگی گزار دے ہون آپ سیر ہو کے اللہ دیاں نعمتاں کھائے تے اوندے ہمسائے جڑے نے بھوکے سو جاون اے بندہ مومن نہیں ہے اللہ اکبر خیال کریا کر میرے ہمسایاں دے گھر کھانا ہے کہ کوئی نہیں میرے ہمسایاں دے گھر آٹا ہے کہ کوئی نہیں انہاں دے بچے کتے بھوکے تے نہیں رہ گئے خیال کریا کر اللہ تعالی بڑا راضی ہوندا ہے انہاں کماں دے اندر اپنے ہمسایاں نو کھانا کھلان والا بن جا انہاں تے خرچ کرن والا بن جا نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ جدوں تسی گھر دے اندر سالن بناؤ نہ کھانا بناؤ ایدے چ پانی تھوڑا زیادہ استعمال کر لیا کرو شوربہ ودا لیا کرو تاکہ تاڑے ہمسایاں دی ضرورت بھی پوری ہو جائے اللہ اکبر ایک دوجے دے گھر دے اندر کھانا کلا دیا کرو خوش ہو جان گے اگر انہاں دی ضرورت ہوئی تے پوری ہو جائے گی ضرورت نہ ہوئی تے خوش ہو جان گے ہمسائے ساڈا خیال کیتا ہے سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اسی تے اپنے سکے بھرا ساڈے ہمسائے بہناں ساڈیاں ہمسائیاں ساڈے قریبی رشتہ دار انہاں دا خیال نہیں کردے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جدوں جان مردیبہ کر دے تے کیا کر دے لوگوں سب تو پہلے میرے ہمسائے جڑا یہودی ہے او دے گھر دے اندر گوشت کلانا ہے او دے گھر دے اندر بات صاحبہ نے کہنا جناب عبداللہ او تے یہودی ہے غیر مسلم ہے فرماندے نے میں اس گل نو نہیں جاندا میں اس گل نو جاننا وا کہ نبی پاک نے فرمایا جبرائیل نے مینوں اتنے ہمسایاں دے حق دسے نے کہ مینوں ڈر لگدا ہے میری وراثت وچ شریک نہ کر دتے جاون انہاں دے بڑے حق نے یعنی صحابہ تے غیر مسلم ہمسایاں نال بھی اس نے سلوک کردے سن غیر مسلم ہمسایاں نال ساڈے سکے بھراواں نال ساڈیاں دیواراں سانجیاں نے بہناں نال رشتہ داراں نال ماموں چاچو نال تے اسی جنگاں لائیاں ہوئیاں کھانا کھلانا ہے ہمسایاں نو اور اے چھوٹا جا عمل نہیں جے دوکاں نو کھانا کھلانا مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ دار السلام والے انہاں کئی کتاباں لکھیاں نے واقعات تے ایک کتاب لکھی ہے دعاؤں کی قبولیت کے سنہرے واقعات او دے اندر لکھ دے نے ایک بندہ سعودیہ دا انہوں خواب آندا ہے خواب وچ ایک بندے دا چہرہ وکھایا جاندا ہے خواب اندر اس بندے دا فون نمبر بھی نوٹ کرایا جاندا ہے خواب آ رہے سعودیہ دے شہر ریاض دا ایک بندہ ہے انہوں خواب آندا ہے رات نو کہ جناب خواب اندر ایک بندے دی تصویر نظر آندی ہے اس بندے دا نمبر نوٹ کرایا جاندا ہے غیب والوں آواز آندی ہے اسی تینوں بڑا نوازے آئے ایس میرے بندے نو اللہ دے گھر بیت اللہ دا حج کروا انہوں اللہ دے گھر لے کے جا انہوں ایک دن خواب آیا 2 دن خواب آیا 3 دن خواب آیا اس بندے نے حضرات محترم وہ نمبر نوٹ کیتا انہوں کال کی تھی وہ کسے دیہات دا پنڈ تھاندا رہن والا غریب آدمی ہے کہنے لگا بھائی میں نو خواب آیا ہے کہ میں تینوں اللہ دے گھر دی زیارت کراواں وہ آندا یار میں تے گناہگار ہی بناواں او کوئی اور ہونا ہے مقدرہ والا آندا نہیں تیری گل ہے تیری تصویر وکھائی جاندی ہے تیرا نمبر نوٹ کرایا گیا ہے وہ آندا جی اللہ مہربان ہے تے پھر لے جاؤ انہوں تیار کیتا تے اللہ دے گھر بیت اللہ لے آئے حضرات محترم حاجی عمرہ کیتا ہے او دے بعد جدوں واپسی دا ارادہ بنایا تے اللہ اکبر حضرات محترم اس بندے نو حاجی کہن لگا او وڈیرا کہن لگا چل بھئی تیرے گھر تینوں واپس پہنچاواں کہندا ہے حاجی صاحب
میں ماڑا بندہ مزدور بندہ شاید میرے کو دوبارہ اتنے نہ آیا جائے ایک بار اجازت دیو نا جان دیوار میں 2 رکعتاں پڑھ لواں اللہ دے گھر دے اندر اللہ اکبر فیصلہ بادیو جڑے اللہ دا گھر ویکھ کے آئے جے وہ اچھی طرح جان دے نے 2 منظر اوتھے بڑے کمال دے ہوندے نے جدوں بندہ پہلی مرتبہ جاندا ہے انج اللہ دے گھر بیت اللہ چ بندہ داخل ہوندا ہے تے پہلی نظر جدوں حرم پاک تے پیندی ہے تے بندے دیاں اکھاں آپ ہی ڈول پیندیاں نے بندہ کہندا اللہ میں کدوں اس قابل سی کہ ایتھے آ جاندا اے تیرا ہی فضل ہو گیا ہے اے تیرا ہی کرم ہو گیا ہے میرے اوتے اللہ تیرے گھر میں بھی آ گیا وا اللہ اکبر حضرات محترم کدوں جناب بندے دی اوقات سیتی اللہ دے فضل ہی ہو جاندے نے بندے تے جدوں اللہ اکبر بندہ طواف الوداع کر کے واپس آنا ہوندا ہے اپنے ملک تے بیت اللہ وچوں بندہ نکل رہا ہوندا ہے او 2 قدم اگے آ رہے ہوندے نے دل پیچھے جا رہا ہوندا ہے بندہ کہندا ہے پتہ نہیں دوبارہ آنا ہے کہ نہیں آنا مڑ مڑ کے بندہ اللہ دے گھر دے بیت اللہ نو ویکھدا پیا ہوندا ہے اللہ اکبر دعا کریا کر اللہ تعالی بار بار سانو حرمین شریفین دیاں زیارتاں نصیب فرمائے اللہ اکبر تیرے گھر دا طواف کراں بھج بھج کے پانی زم زم پیواں مولا رج رج کے تیرے گھر دا طواف کراں بھج بھج کے پانی زم زم پیواں اللہ رج رج کے تیری رحمت نظر آوندی اوتھے 400 اللہ تو کلا تو اللہ تو کدی بابے عزیز کدی بابے فہد کدی بابے عزیز کدی بابے فہد کدی بابے عزیز کدی بابے فہد تیرے گھر دے نظارے مولا دنیا تو ودے تیرے گھر دے نظارے مولا دنیا تو ود بار بار سانو صد ایو آس میری اللہ تو کلا تو اللہ تو کدی بابے فہد کدی بابے عزیز کدی بابے فہد کدی بابے عزیز اپنی رحمت دے مولا سانو کر لے قریب اپنی رحمت دے مولا سانو کر لے قریب تیری رحمت نظر آوندی اوتھے 400 اللہ تو کلا تو اللہ تو صفا مروہ تے مولا میں تے پجدا پھراں صفا مروہ تے مولا میں تے پجدا پھراں اما ہاجرہ دی گل لوکاں نوں دسدا پھراں اما ہاجرہ دی گل لوکاں نوں دسدا پھراں تیری رحمت نظر آوندی اوتھے 400 اللہ تو کلا تو اللہ تو جان دیوار نے وضو کر لیا تے 2 رکعتاں میں پڑھن لگ گیا ہے اللہ دی مرضی ہے نماز پڑھدا پڑھدا سجدے گیا تے سجدے چ بندے دی روح پرواز ہو گئی بندہ رب نو پیارا ہو گیا واجی کہندا اللہ سنیا اے تے کہندا سی میں بڑا گناہگار ہاں کیڑی ایڈی عظیم نیکی ہے کہ اللہ تو اپنے گھر بھی بلایا ہے تے سجدے دی حالت موت دے دیتی ہے واپس لے کے میت نو دفن کیتا اے دی بیوی کول پوچھیا اس حاجی نے بی بی دسنا تیرے خامند وچ کیڑی ایڈی وڈی نیکی سی اللہ نے انہوں ایڈا مرتبہ عطا کیتا ہے تے بیوی پتہ کی کہندی ہے گل اصل دے اندر اے وے میرا خامند واقعی گناہگار تے خطا کار سی مگر میرا خامند ایڈا اچھا انسان بھی سی اے جڑے ساڈے ہمسائے نے نال دے 4 سال ہو گئے عورت بیوہ ہو گئی ایڈے چھوٹے چھوٹے یتیم بچے نے اللہ اکبر تے میرا خامد جدوں دی عورت بیوہ ہوئی ہے میرا خامد مزدوری کرن جاندا ہے جننے کے راشن اپنے بچیاں واسطے لے کے آندا ہے ایڈے یتیم بچیاں واسطے بھی لے کے آندا ہے دروازے تے رکھ کے اندر بھی نہیں جاندا بچے چک کے لے جاندے نے تے بی بی اکثر محلے چ بیبیاں کول بیٹھی کہندی ہے اللہ سونیا
جیڑا بندہ میرے یتیم بچیاں نو کھانا لیا کے دینا ہے اللہ اینو اپنے گھر بیت اللہ دی زیارت عطا کر تینو ایمان دی حالت وچ موت عطا کر حضرات محترم توجہ کریا جے غور کریا جے انہاں لوکاں تے خرچ کریا کرو اپنے ہمسایاں دے گھر کھانا کلایا کر غریباں مسکیناں دا خیال کریا کر اللہ فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا رب العالمین فرماندے نے او لوگ جڑے میری محبت اندر یتیمانو مساکینو اسیراں قیدیاں کھانا کھلاندے نے صرف میری رضا واسطے کھلاندے نے اور رب نو بڑے پیارے لوگ نے ہمسایاں دا چوتھا کے وے کہ اللہ اکبر کھان پین دیاں چیزیں جنہاں دا خیال کرنا ہے فرمایا شوربہ ودا لیا کرو نال دے گوانڈیاں نو وی کلا دیا کرو اللہ اکبر انہاں دا وی احساس خیال کریا کرو آخری بات میں میرا سلام ہے پنجواں حق تواڈے ہمسائے دا کیے ہمسایا بیمار ہو جائے دی تیمارداری کریا کرو بیمار ہو جائے پریشان ہو جائے اے دے نال خیر خائی کریا کرو اپنے ہمسائے دی خبر گیری رکھیا کر کیویں دے حالات نے کیسی تیری طبیعت ہے آج ساڈا ماحول ہی چینج ہو گیا ہے کئی شہراں دے اندر 20 سال تو ہمسائے نے انہوں نے پتہ ہی نہیں بھی نال دے ہے کون نال دے ہے کون میں پڑھ رہا سی ایک امام دا قول او فرماندے نے جڑیاں چیزاں اللہ دے ہاں ظلم نے نا انہاں وچوں ایک یہ بھی چیز ہے بھی بندہ کسے نہ روے کسے نہ ٹرے تے او دا نام ہی نہ پوچھے او دا نام ہی نہ پوچھے فیصلہ آباد تو اسلام آباد دا سفر کیتا ہے تے ایک بندہ تہاڈی نال دی سیٹ تے تسی اسلام آباد تک اون دے کولوں دا نام ہی نہیں پوچھے تعارف ہی نہیں کیتا 20 سال تو ایک بندہ تہاڈا ہمسایا ہے تہاڈے نال رہندا دیوار نال دیوار سانجی ہے تانوں پتہ ہی نہیں او جیندا ہے مردا ہے او بھوکا سوندا ہے او کھا کے سوندا ہے اوندا نام کی ہے اوندا قبیلہ کی ہے ٹائم دینا چاہیے ہمسایاں نوں بیمار ہو جائے ان دی تیمارداری کرنی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنے گھروں اللہ دی رضا واسطے کسی دی تیمارداری واسطے جاندا ہے 70,000 فرشتے دے واسطے مغفرت دیاں دعاواں کردے نے اللہ اکبر بڑا بڑا عمل ہے تیمارداری کرنا تے تیمارداری دا انداز کیے او دے کول بیٹھ جانا ہے اونوں دلاسا دینا ہے بھائی جان کوئی گل نہیں بیماریاں لگ جاندیاں نے اللہ صحت دے گا نالے گل سنو اللہ اکبر بیماری مومن بندے دے گناہاں دا کفارہ ہے انج نہیں تیمارداری کرنی کی ہویا انہیں کہ گردے دا مسئلہ ہوئے ساڑھے چاچے نو یہی سی تے پھر کی ہویا مر گیا تے کی مسئلہ بنیا میں نو یار تھوڑا نا ٹی وی دا مسئلہ بن گیا ہوئے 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 ساڑھی دادی نو یہی مسئلہ بنیا او کیوں مر گیا انہوں مارن نہیں جانا انہوں مارن نہیں جانا انج دی تیمارداری نہیں کرنی انج دی رہن دیو جسے کول جانا ہے بیٹھنا ہے تو انہوں دلاسا دینا ہے تو کوئی گول نہیں بڑیاں وڈیاں اللہ دے آنکھ کو مشکل ہے اللہ ٹال چھڑے گا دعا کر اللہ خیر کرے گا نبی پاک علیہ السلام تیمارداری کرن گے ایک صحابی دی آپ نے واز کیتا جہنم دے متعلق صحابی نے اللہ کو دعا مانگ لی یا اللہ میں نے دنیا تے عذاب دے لے جڑا دینا ہڈیاں دی مٹھ بن گیا صحابی حضور گئے پتہ لین واسطے تے آپ فرماندے نے ویکھ کے کبھی فرمایا انج لگدا جی میں اللہ کو مانگ کے بیماری لے لی اللہ دے نبی میں ڈر گیا میں اللہ نو کیا میں نے دنیا تے ہی دے لے جڑا عذاب دینا فرمایا نا انج نہیں کہنا جدوں کہنا ہے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہ دنیا بھی سونی بنا میری آخرت بھی سونی بنا تے مینوں جہنم تو بھی بچا او صحابی کہندا اس تو بعد میں وظیفہ کیتا ہے تے دناں دے وچ صحابی تندرست ہو گئے انج دی کوئی گل خیر والی دس کے آنی تیمارداری کرنی ہے تہاڈا ہمسایا فوت ہو جائے
او دے گھر دا خیال کرنا ہے، او دے گھر دے بچیاں نوں کھانا پہنچانا ہے، فوت ہو جائے او دے غسل کفن دا انتظام کرنا ہے، او دے جنازے ضرور شریک ہونا ہے۔ اللہ اکبر، اے تواڈے ہمسایاں دے تواڈے تے حق جے بھائیو، تسی اج ادا کرو ہمسایاں دے حق، تے کل نوں تواڈے حق ادا کرنگے۔ کل نوں تواڈے تے کوئی آفت آ گئی تے تواڈے نال بھی احساس کیتا جائے گا، اج توں زیادتی کریں گا، توں مال لٹیں گا، توں حق ماریں گا، تے پھر یاد رکھی تیرے نال بھی کل انجی ہونی ہے۔ ہوش کر بندیا توں چھڈ دے نادانیاں، تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں، تیرے اگے آنیاں۔ ہوش کر بندیا توں چھڈ دے نادانیاں، تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں۔ سکے بھائی تے پت جنازے نوں اٹھان گے، قبراں دے وچ تینوں ہتھی دفنان گے، ہتھی دفنان گے۔ 4 دن رو کے تے بھول جانیاں کہانیاں، تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں، تیرے اگے آنیاں۔ ساتھیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھاونا، کلا ایتھے آیا ہے تے کلا ایتھوں جامنا، کلا ایتھوں جامنا، کلا ایتھوں جامنا۔ رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں، تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں۔ تمہیں وچ پہ کے تو ظلم کمانا ہے، کھو کھو کے مال تو غریباں کولوں کھانا ہے، ہمسایاں کولوں کھانا ہے۔ ایتھے چھڈ جانیاں نی راج سلطانیاں، تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں، تیرے اگے آنیاں۔ اللہ فرماندے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا۔ فرمایا اللہ دی عبادت کسے نو شریک نہیں ٹھہرانا رب دا۔ والدین نال نیکی کرنی ہے، قریبی رشتہ داراں نال نیکی کرنی ہے، یتیماں نال، مساکین نال، اپنے قریبی ہمسایاں نال، اجنبی ہمسایاں نال، اپنے قریبی ساتھی نال، اپنے صاحب نال جڑا تواڈے نال بہندا ہے، تواڈے نال جاندا ہے، ایدے نال، اور وما ملکت ایمانکم، اور اپنے خادمہ متاحت لوکاں نال بھی نیکی کرنی ہے۔ اور یاد رکھو اللہ انہاں نوں پسند نہیں کردا جڑے کسے دا حق مار دے نے تے شوخیاں کر دے نے اور زیادتیاں کر دے نے، اللہ ایسے لوگاں نوں ناپسند کر دے نے۔ اللہ تعالیٰ کو دعا ہے مولا کریم سانو ساریاں نوں ہمسایاں دے حقوق نوں سمجھن دی تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔